اعوذ باللہ من الشیطان الرجیم۔ سورہ آل عمران آیتاں 11 تا 15 پنجابی ترجمہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نام نال شروع کردی ہاں جڑا بڑا ہی مہربان تے بے حد و حساب رحم کرن والا ہے۔ کداب آل فرعون والذین من قبلہم کذبوا بآیاتنا فأخذہم اللہ بذنوبہم واللہ شدید العقاب۔ جویں آل فرعون دا حال ہویا تے انہاں دا جڑے انہاں تو پہلے سی، انہاں نے ساڈیاں آیتاں نوں چٹلایا، پھر اللہ پاک نے بھی انہاں دے گناہاں پاروں پھڑ لیا تے اللہ پاک ڈاڈا عذاب دین والا ہے۔ قل الذین کفروا ستغلبون وتحشرون الی جہنم وبئس المہاد۔ کافراں نوں دس دیو پئی تسی بہت چھتی مغلوب کیتے جاؤ گے تے دوزخ وال جمع کیتے جاؤ گے تے او برا ٹھکانہ ہے۔ قد کان لکم آیۃ فی فئتین التقاتا فئۃ تقاتل فی سبیل اللہ واخری کافرۃ یرونہم مثلیہم رأی العین واللہ یؤید بنصرہ من یشاء ان فی ذلک لعبرۃ لأولی الابصار۔ یقیناً تہاڈے لئی عبرت دی نشانی سی انہاں دو گروہاں وچ جڑے گتھ گئے سی۔ ایک گروہ تے اللہ دی راہ وچ لڑ رہا سی تے دوجا گروہ کافراں دا سی۔ او انہاں نوں اپنی اکھاں نال دگنا ویکھدے سی تے اللہ پاک جنوں چاہے اپنی مدد نال طاقت دیندا ہے۔ یقیناً ایدے وچ اکھاں والیاں لئی بڑی عبرت ہے۔ زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا وَاللَّهُ عِندَهُ حُسْنُ الْمَآبِ۔ مرغوب شیواں دی چاہ لوکاں لئی مزین کر دتی گئی ہے، جویں زنانیاں تے پتر تے سونے چاندی دے جمع کیتے ہوئے خزانے تے نشان زدہ گھوڑے تے چوپائے تے کھیتی۔ اے دنیا دی حیاتی دا سامان ہے تے واپسی دا چنگا ٹھکانہ تے اللہ دے کول ہی ہے۔ قل اؤنبئکم بخیر من ذالکم للذین اتقوا عند ربهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا وازواج مطہرۃ ورضوان من اللہ واللہ بصیر بالعباد۔ تسی فرما دیو بھئی میں تانوں ایدے نالوں بھی چنگی شے دساں۔ تقوی والیاں لئی انہاں دے رب کول جنتاں نے جنہاں دے ہیٹھ نہراں وگدیاں نے، جنہاں وچ او سدا رہن گے تے پاکیزہ بیویاں تے اللہ تعالیٰ دی رضامندی ہے تے اللہ پاک اپنے بندیاں نوں ویکھن والا ہے۔ صدق اللہ العظیم۔